اور اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر ہوندا رہے. اے دن دی نشست, اے نشست دی صبح تو شروع ہوئی اور ہم تھوڑی دیر بعد دعا ہوئے گی, پھر اس کے بعد یہ نشست بھی ختم ہو جائے گی. گویا ہے ساز اور اس دی تقریبات ختم ہونے آ گئی ہیں. پھر انشاءاللہ العزیز اگر تسی زندہ رہے, میں زندہ رہا, تو اگلے سال پھر اس تو ود کے اس تو زیادہ عقیدت اور محبت دنال, اس تو زیادہ عشق دنال اپنے شیخ دا عرس مناواں گے انشاءاللہ. اور پچھلے سالاں وچ جنی حاضری ہوندی رہی اللہ دے فضل و کرم دنال اس سال اس تو ود حاضری ہو رہی, اور مینو حضرت میرا بادشاہ رحمت اللہ تعالی علیہ دے فرمان جڑے اکثر حضرت عالم رحمت اللہ تعالی علیہ بھی اپنے بیانات دے اندر فرماندے سن کہ اے جڑا ساڈا سلسلہ ہے حضور غوث پاک رضی اللہ تعالی عنہ تے فیض دے نال تے دعاواں نال چل رہے, اے انشاءاللہ قیامت تک جاری اور ساری رہے گا, اور جو بعد چاہے گا وہ پہلے نال سوایا ہوگا. تو اے سلسلہ اللہ دے فضل و کرم نال 400 سال تو جاری ہے, 4 صدیاں گزر گئی نے تواڈے اس سلسلے میں, اور اج بھی اللہ دے فضل و کرم دے نال جوش و خروش دے نال اسی طریقے دے نال یہ سلسلہ جاری اور ساری ہے, اور انشاءاللہ العزیز قیامت تک جاری اور ساری رہے. دنیا دے کونے کونے وچوں دربار عالیہ دے غلام آ کے فیض یاب ہوندے رہن گے, اور جو منگن گے انشاءاللہ انہاں دی آسا مراداں پوریاں ہوندی رہن گی. آج بھی بابا جی صاحب رحمت اللہ تعالی علیہ دا فیض ڈوڈے شریف دے اندر دربار عالیہ دے وچ ٹھاٹھا پیا مار دے, آج بھی حضور دا فیض ٹھاٹھا پیا مار دے, جیویں سمندر ٹھاٹھا مار دے اسی طریقے نال بابا جی صاحب دا فیض ٹھاٹھا مار دے, اور لہراں اٹھ رہی ہیں, اور خوش نصیب عقیدت مند فیض یاب ہو رہے ہیں. تو ساتھیو اگلے سال جو عرس وچ تک خبر کون زندہ ہو سی, کون ہمیشہ ہمیشہ واسطے اس جہان فانی تو رخصت ہو جائے گا. اے گھڑیاں بڑی غنیمت, اے قیمتی لمحات بہت ہی غنیمت سمجھے, انو غنیمت سمجھے ہویا انہاں تو فائدہ اٹھاؤ, اور رج رج کے اللہ پاک دا ذکر کریا کرو, کثرت نال اپنے رب نو یاد کریا کرو, دن راتی اللہ اللہ کریا کرو, تاکہ جدو دنیا تو رخصت ہو رک سکتا ہونا ہے ایک نہ ایک دن ٹور جانا ہے نہیں جانا,
لیکن جدو جاؤ تو ایمان دی دولت لے کے جاؤ. مولا کریم تانو ایمان دی دولت نال نوازے, خالی ہاتھ نہ جاؤ, رب نو یاد کریا کرو اور اپنے شیخ دے نقش قدم تے چلیا کرو, اپنے شیخ دے فرمان تے عمل کیتا کرو, سچے تے پکے مرید بن جاؤ اپنے شیخ دے ارشادات تے عمل کرو. فقیر دی دعا ہے کہ مولا کریم تانو سب نو جو کچھ تسی رات دے سن دے آئے ہو, ہن تک سن رہے ہو, عمل کرن دی توفیق عطا فرمائے. تیرے کرم سے بے نیاز کون سی چیز ملی نہیں, تیرے کرم سے بے نیاز کون سی چیز ملی نہیں, جھولی ہی میری تنگ ہے تیرے ہاں کمی نہیں. جو کچھ بیان ہوا اللہ پاک سانو سارے نبی دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے اور سانو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سچا عاشق غلام بنائے, حضور دی محبت سارے دلوں کے کٹ کٹ کے بھر جائے.